بلا گرمیاں دی رات دیاڑ بغیر اے سی تو بغیر کولر تو بغیر برف تو بلا اپنے قصد جتے خاکی رکھت کہیں تو صحیح وجہ یہ ہے کہ اس بندے نے نبی دے نام دے نال وفا کی نبی دے نام دے نال انہیں وفا کی نبی دے نام دے نال اور میرا اپنا وجدان ذاتی کہنا کہ جانا تا حق دا رہا ہے نا ضرور بر ضرور جانی جانا اور جس تے مقود جانا گیا ہوئے گا نا قبر اندر جنوں منکر نکیر آئے ہون گے میرا اپنا وجدان کہنا کہ ایک ہی آواز آئے گی کہ یار رک جاؤ تو انہیں نہیں پتا کہ میرے نام اس بڑیوں مارا کھا دیا نہیں تو انہیں نہیں پتا کہ میرے نام اس بابی کو گھسیٹیا گیا تو انہیں نہیں پتا کہ اس نام تے اس نے جینا کٹیاں تو انہیں نہیں پتا کہ میرے نام تے یہ ساتھ تے وار کیتے گئے تو انہیں نہیں پتا بھیڑ تے ریوٹ کی طرح اس بابی کو چک کے گڑی دے اندر سٹ کے کیڑا کیڑا ظلم سے تمہیں تک کیتا گیا او منکر نکیروں رک جاؤ بابا بڑیاں تکلیفہ کٹ کے آیا ہونے دی آرام دا وقت آ گیا ہے میرا اپنا وجدان کہنا کہ او بابا کہ جس نے نبی دے نام میں وفا کی تھی اور اتنی ہی گزارش پیش کریں گا تے اس روز اسلام بنا لگا